تینوں بکھرائی رب نے بنایا سونیا تینوں بکھرائی رب نے بنایا سونیا تینوں بکھرائی رب نے بنایا سونیا تینوں حلیمہ دا جگایا سونیا ستا لیک تو حلیمہ دا جگایا سونیا تینوں بکھرائی رب نے بنایا سونیا تینوں بکھرائی حمد و ثنا ہدیہ درود و سلام ناز شریف دے چند اشعار امام الانبیاء سید الانبیاء سب کہہ دو صلی اللہ علیہ وسلم کی تبارکات اس کو محبت پیار خلوص ذوق شعور دے نال پیش کرنے بعد حاضرین گرامی اللہ رسول کا رب العالمین نے اپنے پاک گھر میں بیٹھے کی سعادت عطا فرمائی۔ رب العالمین سب ایمان والی زندگی
کہ میں حضور لے کے جس میں آئی اپنی سواری تے سوار ہوئی تے میری سواری اندر ڈھڑ دیا یعنی وہ تیز ترین بن گئی جڑی اگے چل نہیں سی سکتی ہوں دوڑن والے کام پہ کر اتنا اللہ پاک نے وہ اندر برکتاں عطا فرمائیاں جوانیاں عطا فرمائیاں تو حضرت حلیمہ صاحبزادہ فرماتی ہیں وہ میری سہیلیاں جڑیاں میرے تو پہلا مکے شریف چوں نکلیاں میں بعد اندر آئی یہ اتنی سپیڈ والی بڑی کہ انہیں انہاں سہیلیاں کو کٹے انہیں سہیلیاں کو کٹے حضرت حلیمہ صاحب کی آواز مار کے وہ پوچھ دیا کہ حلیمہ سواری بدلی جا جناب حلیمہ پاک فرما دیا نہیں سواری نہیں بدلی یہ تو نہیں سی سکتی چل نہیں سی سکتی یہ ہون کی بڑے ہیں یہ جناب اتنی پھرتی دے نال اتنی محبت دے نال چل رہی ہے نس رہی ہے نس رہی ہے جا رہی ہے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کی رضائی والدہ جناب حلیمہ پاک فرما دیا ہے کہ اے حضور پاک صلی اللہ علیہ وسلم کی ذات پاک کو لے کے آئی ہے میرے حالات بدل گئے روایت بتاتا ہے کہ 300 دائیاں جڑی ہیں نا 300 دائیاں مکے شریف گئی ہیں حلیمہ صاحبزادہ دے ایریے میں 300 دائیاں مکے شریف گئی ہیں تو میرے پاک نبی نے 300 نو کیوں نہیں لایا یہ مقدر جب کے سیدہ حلیمہ صاحبزادہ تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانے حضرت حلیمہ صاحبزادہ رضی اللہ تعالی عنہ آپ فرما دیا کہ میری سہیلیاں نے سوال کیا نا کہ میری داچی بولی یعنی انسانی زبان دے اندر عورتوں کو ایک جواب دیتی مدارج النبوہ دے اندر بات تحریر ہے معارج النبوہ دے اندر بات مجید موجود ہے سیرت انبیاء اور جامع موجزات محمد دنیا دے اندر یہ بات موجود ہے کہ ڈاچیاں دی نہیں چاہنیاں کھاؤں تے پردہ پہ ہے ویک دیا نہیں میں موٹی کیوں ہوئی ہیں میری سپیڈاں کیوں بدیاں ہیں میرے معاملات تیز کیوں ہوئے ہیں ڈاچیاں دی یا نساء بنی سعد انہا کننا لفی غفلہ اے بنی سعد کے عورتوں تم غفلت میں ہو تمہاری آنکھوں میں پردے آ چکے ہیں اے تسی غفلت میں جو تمہاری آنکھوں میں پردے نے حیران بیویاں ہوتی ہیں لیکن صاحبی حلیمہ صاحبزادہ کی اونچنی گلاں بھی کرتی ہے اگے تے ٹر بھی نہیں سی سکتی تے ہن انسانی محبت گلاں بھی کرتی ہے تے انسان بولدا ہے یا نساء بنی سعد انہا کننا لفی غفلہ اے بنی سعد دی عورتاں اسی غفلت اندر ہو تمہاری آنکھوں میں پردے انہاں کیا کیوں حضرت حلیمہ صاحبزادہ دی اونٹنی جواب دیتی اونٹنی جواب نہیں دیتی آتی ہے بیبیوں اس واسطے اسی غفلت اندر ہو 300 دائیاں مکے دے اندر گئیاں نے اسا سمجھا یہ بچہ غریب ہے انہوں چھڑ کے آ گیا ہو سنو فَحَلْ تَدْرِينَ مَنْ عَلَىٰ ظَهْرِي
عربی عبارت کسی بندے نہیں لکھی. یہ حلیمہ پاک فرماتی ہے سیرت انبیاء نے مدارج النبوہ معارج النبوہ نے نقل کی تھی. عربی دے اندر ہے جڑے بندے بولتے نے حضرت حلیمہ سعدیہ کی اونٹنی بنو سعد دی دائیاں نو جواب دیتی تھی. جدوں کولوں نہ کہنا حلیمہ پاک دی اونٹنی نہ آواز مار کے حضرت حلیمہ سعدیہ نے روکیا. آپ روکیا دی اونٹنی بدلیا اونٹنیاں دی یا اللہ کا تو میں بول بولنا دی طاقت دے دے انہوں جواب میں اپنی زبان وچ دوں. اے اما حلیمہ سعدیہ اونٹنی بول کے آندی ہے خیال النبیین و سید المرسلین. اے او میری پشت دے سوارے جڑا سارے رسولاں دے والا ہے سید المرسلین. اے رسولاں دا سردار ہے خیر الاولین والآخرین. اے او میری پشت دے سوارے جڑا پہلے نالوں وی افضل ہے بعد والے نالوں وی افضل ہے. حلیمہ پاک دی اونٹنی آندی ہے حبیب رب العالمین. یہ پوچھ دیو سمیٹا مد گیا رنگ بدل گئے رونقاں آ گئیاں اتنے قدم لگ دینے باہر آندیاں جاندیاں نے ہری گھاس اگدی جاندی ہے. اونٹنی آندی ہے میری پشت تے او سوار ہے جڑا اللہ دا حبیب ہے. اللہ دا حبیب ہے. اے او میری پشت تے سوار ہے. اے او میری پشت تے سوار ہے جدے صدقے اللہ نے کرم کیتا ہے. اے کون آیا
اونٹنی آندی ہے وَحَلْ تَدْرِينَ مَنْ عَلَى ظَهْرِي، اینو نہیں پتا میری حضور دے سوار کون ہے. اس دی اس بیٹا بد گئی ہے، قوت بد گئی ہے، رنگ بدل گیا ہے، روپ بدل گیا ہے، کملی والا سوار ہے. اونٹنی آندی ہے خیال النبیین، سارے نبیاں جو اچھا تے سچا، وسید المرسلین، سارے رسولاں دا سردار، وخیر الاولین والآخرین. یہ وہ نبی ہے جڑا پہلیاں تو ہی افضل ہے، بعد والے دنیا دی حبیب رب العالمین. میں اپنی پشت تے اونوں بٹھا کے آ رہی ہوں جڑا عالمین دے رب دا حبیب ہے. حضرت حلیمہ سعدیہ نے ٹڑی دیکھو نا حضور دے قدم مبارک لگے تے اونٹنی گلاں کرਦੀ اونٹنی گلاں کرਦੀ اونٹنی. انہوں بھی پتا کہ اللہ دا نبی ہے. اونٹنی بھی کہہ رہی ہے کہ سارے تو سچا تے افضل تے اعلیٰ ہے تے رسولاں نالوں بھی افضل ہے، نبیاں نالوں بھی افضل ہے. ساڈے تے ہو سکدا خدا سمجھ آ رہی کہ نبیاں نالوں بھی افضل ہے، رسولاں نالوں بھی افضل ہے. کائنات خدا دی ذات تو سب تو اونچا طبقہ جڑا نبیاں دا ہے تے نبیاں جو سب تو اونچی ذات مصطفیٰ جان رحمت دی ہے، رسولاں جو اونچی ذات مصطفیٰ جان رحمت دی ہے. اونٹنی آندی ہے بھئی آخریاں دا بھی سردار ہے، پہلیاں دا بھی سردار ہے، نبیاں تو افضل ہے، رسولاں دا سردار ہے، نہیں رب دا حبیب ہے. انہوں سمجھ نہیں آئی اماں حلیمہ دی اونٹنی جان گئی ہے نبی سارے ہوئی، نبی سارے تیار ہے. سیدہ حلیمہ پاک فرماتی ہیں میں اپنی سہیلیاں دے نال جناب میرا گل کیتی، اونٹنی نے جواب دیتا تے میں پریشان ہو گئی تے بولن بھی لگ پئی، میری اونٹنی گلاں بھی کرن لگ پئی. یہ تے جناب جن بندے بول دے نے کچھ بیبیاں بڑی گل ہے. تو بندہ عربی جاندا ہے نا، تھوڑی ماڑی گرامر جاندا ہوئے تو انہوں نہیں پتا کہ عورت واسطے کیڑا جملہ میں عربی عبارت لگنی ہے تے مرد واسطے کیڑا جملہ بولیا جانا ہے. یہ تے گناہ ہونا ہے، کی ہونا ہے، گما ہونا ہے، گم ہونا ہے کہ واحد ہے کہ جمع ہے. میں ذرا کہڑی گلاں کرنیاں. اونٹنی والا کی آندی ہے اونٹنی بڑی مزے دے نال تے پھر گل نہیں کر رہی، انہوں پتا میں بیبیاں نال گل کر رہی ہوں تے بیبیاں والے جملے بول بول کے یہ پہ دس دی ہے جی میں کسی اعلیٰ مدرسے سے پڑھ کے آئی ہے. یا نساء بنی سعد اِنَّا کُنَّا ساری عورتوں جمع کر کے آلی نہیں جانیاں کھانے پردے پہ نے. بھئی گفتگو کا ڈال ہوتا ہے نا، ایک بندے سے بندہ مخاطب ہو تو ایک آدمی نام لے گا، زیادہ سے مخاطب ہو تو من ہم من کم قوم قواق اس طرح کے الفاظ بولے جائیں گے. تے اونٹنی اور حضور دے قدم لگن تے پھر اللہ بے جانا جانا دیندا ہے. یہ دے اندر تے منہ تے زبان تے ہے سی نا، بولن دی طاقت نہیں سی تے پتھر بھی بول دے. اے حضور بلان تے پتھر بھی بول دے نے، جانوراں دی تے پھر زبان ہے، صرف بولن دا ہی بل نہیں نا. تے میں نا بڑے بڑے نوں چنگی جڑی آندی یہ سارے رسولاں تو ہے. سیدہ حلیمہ پاک فرماتی ہیں میں
نسائنا انہاں 300 دائیاں دے لو اس میں مصطفیٰ نے رحمت حسن دے کیا اٹھنی دے شباب دے کیا سیدہ حلیمہ دے جوانی موڑی لے کی دن پھرے میں کے بعد عورتہ نے حسد کیتا یہ تے کام میں کروں دی تے چنگا سی تو کی میں کروں دی ڈیوٹی کسے ہوتی لگی تو موقع ملے تو دستی کم کرو یہ نہ ہے کہ دنیا کو سویرے کرنا سویرے ہوں تو پہلا کم ہو نہیں کرتے اے مزید سبحان اللہ چنگے کم دی دلیل آئے تو دستی کرو رات نہ میں کو دن کرے نا وہ تو ہی کر دے ہو دن چڑھا تو پہلا کو ہو عاشق آ گیا تو کم کر دیا سیدہ حلیمہ پاک فرما دیا نے میری اونٹنی ڈاچی مبارک قدم بڑے مزے نہ موٹ دیئے کیوں نہ موٹے نبی نے امام لے کے جا رہی ہے صبر رکھو تو صبر تھوڑا حضور لے کے جا رہی ہے امام الانبیاء لے کے جا رہی ہے سیدہ حلیمہ نے فرما دیا نے جنہ خوش جناب رضوانیاں تو میں گزر دی جاتی ہوں سن سبز شداب ہوتے جاتے ہیں تفسیر قدری کے اندر علامہ سلام زبانی پتی رحمت اللہ تعالیٰ فرما دیا نے سیدہ حلیمہ بات فرما دیا نے جنہ پتھروں نے کولوں نہیں گزر لیا جنہ درختوں نے کولوں نہیں گزر لیا وہ پتھر بھی سلام آتے ہیں وہ درخت بھی سلام آتے ہیں وہ پتھر بھی سلام آتے ہیں وہ درخت بھی سلام آتے ہیں اے حلیمہ وہ جانتی نہیں تو گولڈر کنوں لے کے آ رہی ہے کنوں کو مبارک ملا رہی ہے نہیں تو جانتی نہیں یہ حلیمہ ہوئی تیری کائنات جو اللہ نے سب کو اعلیٰ ہستی بنائی ہے اللہ نے اپنا حبیب بنایا ہے سیدہ حلیمہ پاک دیا نے جتوں نگ دیا پتھر کلمے پڑھ دینے درخت گوائیاں دے دینے حجر شجر میرے نبی دے درود و سلام پڑھ دینے یا نبی سلام نہیں پڑھتے آپ نہ پڑھیں کوئی مجبوری نہیں آپ کے نہ پڑھنے سے کوئی کمی نہیں آئے گی بھائی جان کوئی نہ پڑھو گے تو کمی تو نہیں ہوگی یہ وہ سلام تو اس کو کہا جاتا ہے وہ جو سامنے ہو میں تیرا آج بھی ہے رولا تو ایسے ہی گل ہے نا رولا تو ایسے ہی گل ہے نا تو آنا کیوں نہیں ہسیاں میں ہیں تو آنا حضور نہیں ہسیاں میں ہیں حضور اپنی قبر الگ الگ لیکن حضور ملازہ تے فرما رہے ہیں ملازہ فرما رہے ہیں کیڑا ہے وہ نا پتھر پڑھ دینے کے نہیں درخت پڑھ دینے کے نہیں نہ بھی پڑھ دیتے گل کوئی اختلاف تے نہیں کسے کیتا کسی آخیا تو نہیں کہ تو کیوں پڑھنا بوٹا کو نال دا بولیا ہوئے یہ بندے اندر ہی چکل بچی اللہ اشرف بنایا اشرف المخلوق کہاں بنایا کہ حضور صدقے صدقے بن کے بھی حضور جی کا ڈنڈی مارے تے بندہ ہی سوچے حکیم جملہ بولا بار لسی اپنے عقیدے دے نال سلامی پیش کر رہا سونے آؤں پتھران دے پہاڑا دے درختاں نے سلامیاں دیتیاں اج اپنے مسجد سامنے مصطفیٰ دے اندر سونے تیرے غلام سلامت کر رہے ہیں کلو قبول کرنا یا نبی سلام یا رسول سلام یا حبیب سلام
گئی، اتھے قبیلہ حسین اس جگہ تک میں ٹھہر گئی، انہوں نے اندر ایک نجومی سی نجومی کاہن انہیں طبیلہ داستے نے جادوگرہ کو یہ نہ منع کیتا گیا، یہ نہ کو نہیں جانا، مصطفیٰ جان رحمت دیوانے ہو، سیدہ حلیمہ پاک فرماتی نے میں جس ویلے اس پیٹ اندر ٹھہری، بیبیاں نے نبی پاک دا چہرہ دیکھا، میرے لال دی زیارت کی تھی، عش کے میرے سرکار کو چک دیا نے، حلیمہ سانوں دے اسی سینے نہ لائیے، ایڈا سونا بچہ دیکھے کوئی نہیں، ایڈا سونا دیکھے کوئی نہیں، ایڈا آسان تک دیکھے کوئی نہیں، حلیمہ پاک چکا دیا کسی کو نہیں، کدی کدی آدھی ہے میری بڑی محبت کرے، انہوں حضور کو چکانا، انہیں گود اندر لینا، سینے نہ لانا، بڑیاں محبت کرنیاں، وہ بیبیاں دیا نے، یہ حلیمہ ساڑھے پیند اندر ایک نجومی ہے، ایک ایسا بابا ہے، ایڈا طویل آدھا سلائے، زندگی دے حوال بیان کرتا ہے، یہ ساں یہ دے نال دا دیکھیا کوئی نہیں، اساں انجدہ بچہ دیکھیا کوئی نہیں، چل سا چلیے دیکھو اونوں پوچھئے یہ دے بارے دس کیا ہے۔ سیدہ حلیمہ دی جدوں میں گئی گل کی چل دیئے بھئی ادھو ہی گل پیا کرتا کہنے لگا دوستو ان قریب ایک شخص دنیا تے ظاہر ہو رہا ہے جنہاں اعلان نبوت کرے گا، ایڈے بتاں نوں توڑے گا، ہر پاسے اودے چرچے ہون گے، درخت بھی کلمے پڑھن گے، پتھر بھی کلمے پڑھن گے، پہاڑ بھی ذکر خیر کرن گے، کوئی جے اپنا دین بچانا چاہتے ہو وہ بچہ پیدا ہوئے انہوں قتل کر دیا جے، انہوں جومی کرنا پیدا سلائے، اپنی حلیمہ پاک نبوتی چلی گئی حلیمہ فقہ اندر سنیا، وہ کہنے لگا بی بی کدھر آئی ہے؟ حلیمہ پاک رضیہ نے میں حضور دے چہرے تو پردہ چکیا، مدینہ سبحان اللہ، اسرا سبحان اللہ، اور مدینہ سبحان اللہ، حضور دے چہرے تو پردہ چکیا، ہمت بتائی، ایک طبیب بھی بولی، ایک مہمان آئیے، ایک عورت مسافر ہے، ساڑھے کار اندر ٹھہری ہوئی ہے، بچہ بڑا شین و جمیل ہے، حلیمہ پاک فرمادیاں نے ادھر نام محمد ہے، باپ کا نام عبداللہ ہے، دادا کا نام عبدالمطلب ہے، جدو میں آیا ہے مکہ روشن ہویا ہے، جہان روشن ہویا ہے، ہر چیز روشن ہو گئی ہے، ایدی مایا دیئے جناب اللہ ملک شام دے محلات چمکے نے، ہر ایک چیز نے مبارکہ دیا نے، وہ کافر بولیا، نجومی بولیا، جادوگر بولیا، کہنا گوئے تلوارہ کٹ دو، جدی قدمہ پیا کرنا ماں، یہ ہوئی بچہ آگیا ہے، انہوں قدم کرتا جائے، حلیمہ سعدیہ فرمادیاں نے اتنی دیر ہوئی میں اپنے لاغ سینے سے لایا، نبی پاک نے این چہرہ اٹھتے اٹھایا، این چہرہ اٹھتے چکیا، عجابت نے چک کر گلے سے لگایا، عجابت نے سوڑیا کی بیگ رہے ہو، اما فرما دیا حضور آئے تھے سجدے اندر سر، یا اللہ میری امت تو پھر حضور دی عمر کو 7-8 دن ہوگی، داری عمر، عجابت نے جھک کر گلے سے لگایا، بڑی ناز سے جب تو آئے محمد عنایت کا سہرا، شفاعت کا سہرا، عنایت کا جوڑا دلہن بن کے نکلی، دعائے محمد
گل چھیڑ دیو ختم کر دیو آپ مٹ گئے پر حضور دا نام مٹیا کہ وہ نہ ہے جڑا کرے گا او دا بھی نہیں مٹا لگا بارل مختصر حضرت میری اللہ فرماتی ہیں دن چڑھیا میں بڑی محبت دے نال حضور نے لیا اپنے پنڈ آ گئی توجہ میرے بال پنڈ آ گئی اپنے ایریے جا گئی اور توجہ تے کرو بھائی لے کے کنوں آئی ہے جڑا بندہ بڑی محبت نہ پیندا نا مجھے را دسدا ہے گل میری پوری سمجھ جا پے تے محبت اے حضور دا ذکر ہے بس سرکار حضور دے دیوانیوں حلیمہ پاک فرماتی ہیں چند گھنٹیاں تو بعد اپنے گھر پہنچ گئی اللہ دی قسم چک کے سیدہ حلیمہ دیا نے رب کعبہ دی قسم ہے میرے جملے نہیں نبی پاک دی اپنی جان میں جملے نے فرماتی ہیں رب کعبہ دی قسم ہے جیڑی گلی جو نہیں گزر رہی ہے جیڑے محلے جو نہیں گزر رہی ہے کوئی خاندان کوئی گھر کوئی کوٹھی کوئی بنگلہ کوئی جنگلہ بنگلے وہ بنگلے سنا آج دیا کوٹھیاں لکھاں والا لمبا سادیہ دی کھانے کو لی تو نہیں سبحان اللہ اب ملاد چڑھیا جناب باہر پیڑی اتنے ڈیرے لائے ہوتے ہو تمبو لاگ بیٹھ ہوتے وہاں پہ ایک پوسٹ آئی تے انہیں چاند تارا بڑھا کے نا تے اتنے نلین پاک لا کے تے لڑی لائیے سبحان اللہ میں بستی پوری ہے نا دی تے وہ ڈنڈا کھڑا کر کے تے انہیں نلین پاک لیٹا والا بنایا ہے تے انہیں دوالے تارا جا بنایا ہے اتنے حضور دی ولادت دا چنڈا لایا ہے یقین کرے ہو اتنا دل راضی ہویا ہے کہ شاید کہ اسمیوں دے محبت نا محبت جملے نہیں عشق دا کوئی بول نہیں میں بے کے بڑا راضی ہویا تے میں کہ بے کہ یہ گھر ویکھو لکڑیاں لا کے انہیں چھپڑ بنایا ہے لیکن حضور دی آمد دا مہینہ ہے دسیا ہے کہ سونے اسی بھی جنابہ کا ہوتا دوبارہ نہ ہو تو وزیر اعظم دی کوٹھی آواز نال سبحان اللہ اے جڑا این لکھاں دی کوٹھی تے بیٹھ کے نبی دا ذکر خیر کر رہا حلیمہ پاک فرماتی ہیں اللہ دی قسم ہے رب کعبہ دی قسم ہے میرا محلہ میرا پیڑ میرا علاقہ سوری مشک عنبر کوئی گھر ایسا نہیں جتوں خوشبواں دے کھلے نہیں آ رہے جتوں خوشبواں دے کھلے نہیں آ رہے دن چڑھیا بیبیاں بڑی اکٹھیاں ہو کے آ گئیاں یہ حلیمہ خیر ہوئے میرے گھروں دے بڑے نور ٹپکدا رہے بڑے نور ٹپکدا رہے خوشبواں دے کھلے آ رہے نے دس دے صحیح کی بنیا کی لے کے آئیے لوگوں کیڑی شے لے آئیے حلیمہ سعدیہ فرماندیاں نے کی پئیاں پوچھ دیا ہوں کس خوشبو دیاں گلاں کراں کچھ نہیں لے کے آئی اے ویکھو میں اللہ دا محبوب لے کے آئی میں اللہ دا اے اس نام میں اللہ دا محبوب لے کے آئی دا جیوان کسی اور مسلک تک کی گل کوئی نہیں یہ حلیمہ پاک دی گل ہے مینوں جھوٹے آکھو لکھ واری آکھو لے کے کنوں آئی آندی ہے پورا محلہ نبی پاک دی امی جان پورا محلہ اور یار عشق نال سبحان اللہ
सरकार देखो, सुभान अल्लाह, सरकार देखो। सैयदा हलीमा पाक आदियां बीबियां मोहल्ले दी औरतां जिस वेले मेरी सरकार दा चेहरा मुबारक जामे तो वो जात बड़ी हैरान हुई, बड़ी खुश हुई। नहीं हलीमा ये देनी है ये तो दसो जुमले केड़े बोलांगे। हाय हाय हलीमा पाक फरमांदियां ने जिस वेले घर पहुंचे ना तो मेरा खामद दुध जो है ना ऊँटनी का दुध नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी अम्मी जाना नहीं मेरा खामद अरस बर्तन लैके शुरू ऊँटनी दे बैठा ना, एक बर्तन दूजा बर्तन तीजा बर्तन सारे बर्तन दुध दे नाल भरपूर ने। मेरा नबी आया है ना, मेरा नबी आया जो मैं मोहब्बत दी बकरी के हाथ लग जाए, सिर्फ हाथ लग जाए तो उत्थे जरा मेरा दुध दी नहर जारी हो जाती है। जेड़ा मक्के टोल के ते बड़ो साथ तक हज़रत हलीमा दे नाल कई दिन दा सफर करके ते ऊँटनी ते बैठ के आ रहा, उस ऊँटनी अंदर कितनी को बंद आईयां ओ मुआवजा कर सकदा है। हलीमा पाक आंदियां ने सारे बर्तन भर के बकरियां जेड़ियां बड़ियां ही कमजोर सन ताज़ियां हो गईयां, मोटियां ताज़ियां हो गईयां। ये हलीमा सादिया फिर कोई हफ्ता 4 दिन गुजरे ना ते बीबियां दी हलीमा हुण कदी बाहर नहीं लिखिया आदि अखबार वाली हाजत ही मुक गई है। हुण तो मेरी हाजत ही मुक गई है। हजूर लव पैंट बड़ी गल है ना, हजूर सल्लल्लाहु हजूर सवेरे सरकार का मुबारक चेहरा किसी को नजर आ जाए तो उन्होंने कहना कि दुनिया तो बहुत तो नबी पाक दी अम्मी जेड़ी मेरी सरकार में चीज़ लाती नबी पाक दी छोटी मुबारक चोंदी मेरे सरकार का चेहरा चोंदी है, मेरी सरकार को मुबारक बनाती, मेरे सरकार को कुशल देती, मेरी सरकार कली कर दी, मेरी सरकार मामा के नहीं कर दी बच्चे आम ने नहीं ना, ये अल्लाह का महबूब है, ये अल्लाह का हबीब है। हलीमा पाक फरमादियां नहीं उसे हाजत नहीं थी अब कोई खाने पकाने की कि वो तो बन गई मालिक खुदा के हर खजाने की। सुबह से शाम तक तो शहर भर में घूम लेती थी मगर जब भूख लगती थी मेरे मुस्तफा को चूम लेती। हम ते गल्लां आ रही हैं तो तेरे राणा वगदियां साडे पुत्रां दी कभी मां आखेगी जा मुंह धो गया फिर चुमना मोहब्बत के अंदर असं अपने औलाद के पैर भी चुमने चुमते नहीं बच्चों के हाथ चुम मुंह चुमना ये गल्लां तेरियां मेरियां तसव्वुर तो लिया उत्थे मंजर की है। हज़रत शीमा नबी पाक दी बहन है, नबी पाक दी बाजी। अब अगले जुमे मैं तो गल छेड़ांगा एक अद्धे मिनट च मैं गल पूरी करा। मक्के का रिवाज ही ना अज भी है पिंडा के अंदर मावा खाना पकाने वाला टाइम होवे दीगर दा दिन जो हांडी पकांदियां ते निक्के बच्चे लैके बाहर निकल जाना। मैनू बड़ी याद है मुहसन बेटा निगाह जे आई अल्लाह पाक अमीर दर्जे बुलंद करे जो पता ना हुण पढ़ाई तो जान नहीं छुटनी मैं बाहर लै चलना अम्मा आखना हुणे तेन आप खिडाण जोगा होया तो हूँ तू खिडाण जाना पता किधर जाना ये गल होंदी। हलीमा पाक फरमाया सईदा शीमा ने जोर चुकना बाहर आना जिथे बच्चे भैन अपना वीर खिडांदियां किसी आखना नहीं मेरे वीर का नक बड़ा सोहना है मोहब्बत थोड़ी जी लेना किसी आखना नहीं रंग काला ते की होया अखां ते देखो मेरे वीर दे नैन नक्श ते देखो नहीं वेख असां अखां नूं की करना गल ते सारी हुसन विच हुंदी है देख रंग चमका मारदा ओ बड़ो साथियां बच्चियां अपने वीरां नूं चुक के ते ऐनी मोहब्बत करदियां इधर सईदा शीमा ने जोर लैके आ जाना मजे नाल सुभान अल्लाह। सारियां औरतां बच्चियां जेड़ियां ने अपने अपने वीरां दी तारीफ पियां करदियां ने इस वेले जनाबे शीमा ने आउणा किसी ने कोई बोली बोलनी किसी ने कोई
बोली बोलनी जनाब शिवा ने